نماز پڑھان تو بعد ساری رات ڈپٹی کیتی ہے جسم دے ہوتے اتنی تھکنے چل دیاں مدینے پاک دی گلی دے اندر ایک نکر نال آپ ٹیک لا کے بیگے نے جسم دے اتنی تھکن ہے ادھروں نور پیر داوے لائے لوگ جنوران دا دودھ دونا شروع کر دیتا ہے تار داوے لائے لوگ دودھ چون لگ پہ عمر پاک نو آواز آن لگ پہ یہ توجہ نال سننا آپ سرکار نو آواز آئیے ادھروں لوگ دودھ کٹ دے بینے ایک کر دے وچوں آواز ہے ایک مائی اپنی تینوں کہن دیئے نیتی رانیے دودھ وچ پانی پالے ادھروں تیرانی کہن دی اماں تنو پتہ نہیں اساں جس نبی دا کلمہ پڑھی آئے او کریم فرما دے جنہیں ملاوٹ کی تھی او ساڑے وچوں نہیں اماں عمر نے منع کیتا ہے پانی نہیں پانا اماں کہن دی نیتی رانیے کڑا عمر ویکھدا پہ آئے کڑا کوئی عمر دا کوئی سپائی کھلوتا ہے عمر نو کیویں پتا ہوئے گا جدوں تیرانی گل سنی تے کہندی اماں اگر عمر نہیں سندا او دا رب دے سندا پہ آئے سرکار دو عالم کا جو منظور نظر ہے اچھا کہ وہ میرا عمر میں حدیث مبارکہ سوانیاں توڑی مہربانی ہے ذرا ذوق تا اظہار کر لو مل کیا کو وہ میرا عمر اے ہوستی ہے جنہ دا ذکر کرنا ثواب عبادت مل کے آکھو وہ میرا عمر ایک کری سارے سناؤ یارا وہ میرا عمر ہاں جناب اعلیٰ توجہ کرو تی کہندی ماں عمر دا رب جے سندا پیا اے قرآن کہندا ملاوٹ نہیں کرنی ہاں اگر ذوق ہوئے تے میں اللہ دا قرآن پڑھ دے ماں ذرا ذوق ہوئے تے پڑھا ایک بار آکھو نا سبحان اللہ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سائغا للشاربين جتنا میں زور لائے یرا ذرا پیار نال سارے آکو سبحان اللہ میں دعا دینا ممبر رسول تے بیٹھا جڑا قرآن سن کے بولے اللہ کرے جدو آخری ویلا ہوئے لباتے یا قرآن ہوئے یا سونے نبی دا درود و سلام ہوئے اللہ تنو سلامت رکھے ایک اور دعا دینا جڑا قرآن تے بولے دعا میری ہے وے آخری ویلا ہوئے لباتے قرآن بھی ہوئے تے اللہ کریم ہون بھی ہوتی زبان نو قرآن دادی کر دے وے قرآن جاری فرماوے ہوتیاں نسلنو قرآن دادی بڑھاوے اور چاہ کیا کو سبحان اللہ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ اللہ دا قرآن پڑھیا آنکھیں اماں کریم رب اعلان کردہ پیا اے بندے مومن تیرے لئی اس جنور نو ویکھ لے او دے کلوں عبرت حاصل کر لے او چار ٹنگا والا جانور رب فرماندے فرمایا ادھا ساؤنو چار نالیاں او دے اندر رکھیاں ایک او دی پیشاب والی نالی ہے ایک گوبر والی نالی ہے ایک خون والی نالی ہے ایک او دی خالص دودھ والی نالی ہے فرمایا اے بندے مومن جانور
کلوں سبق لے لے وہ چار ٹنگا والا ہو کے ملاوٹ نہیں کردا تنوں خالص دودھ دے اندر خون دی رتی نظر نہیں آوے گی گوبر دی بو تائی نہیں آوے گی تے دودھ دی خوشبو آوے گی او دے کول انسان کو عبرت اس کو حاصل کر لے وہ چار ٹنگا والا ہو کے ملاوٹ نہیں کردا رب دے خالص ملاوٹ نہیں کردا تو دو ٹنگا والا ہو کے رب کلو نہیں ڈر دے وہ چار والا ہو کے رب کلو ڈریا کھلوتا ہے او نہ پکڑے تے نہیں پکڑدا او کریم جدوں پکڑن تے آوے پھر یاد رکھو کریم کھرکن میں نہیں دیندا آج انسان ملاوٹ کر رہا ہے دودھ دے اندر پانی ملا رہا ہے وہ دے خالص دے اندر ملاوٹ کر دے پھر ویکھ لو جڑے ملاوٹ کر دے نے آج من بیمار ہو گئی آج کٹا مردہ پہ ہے آج گاں ملدی کوئی نہیں آج منہ دا موکھر آ گیا آج ٹنگا دا موکھر آ گیا میں آکھیا موکھر تائی بیماریاں تائی آندیاں نے تو رب دی نہیں منی تو رب دی منی او دے حلال و حلال سمجھیا حرام دادی نہ ہویا تے اے تنیا نانا تے جدوں بندہ حرام دادی ہو جاندہ ہے یاد رکھو سکون ختم ہو جاندہ ہے حرام نکل جاندہ ہے کدے کر دے اندر بیماری کدے کون بیمار لیکن سنو فرمایا او کریم تریف پڑھ کے بیکھ لو او نہ پکڑے تے نہیں پکڑے تے کھرکن نہیں دینا اگر پکڑن تے آوے تے ابراج سے بدماشانو چھوٹے چھوٹے پرندیاں کلوں مروندہ ہے پکڑن تو آوے نمرود ورگے بدماش نو لنگڑے مچھر کلوں مروندہ ہے او پکڑن تے آوے فرعون جیسے بدماش نو او ڈبکیاں دے کے مروندہ ہے پکڑن تے آوے ابو جال ورگے چودری نو ننے منے مجھیدہ کلوں پکڑ کے مروندہ ہے او پکڑن تے آوے تے او دا پکڑا پہ کوئی چھڑا نہیں سکدا ظالم کوئی پکڑی دا ابابیلا دی فوج پہ جیندہ او دا پکڑیا ول نہیں ہلیا کر بندیا اللہ بس ختم ہو گئی ہے کر بندیا اللہ مغرور دے کاٹے بندہ بچرا دی فوج پجیندہ او دا پکڑیا ول نہیں ہلیندہ کر بندیا اللہ دعا اللہ کریم حاضرین قبول فرمان تو سمیں جلدی تشریف لے آیا کرو